منگو دعا کے شالہ انجدا نصیب ہوئے، منگو دعا کے شالہ انجدا نصیب ہوئے، جد آوے موت مینو، جد آوے موت مینو، سوڑا قریب ہوئے، منگو دعا کے شکر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، بزرگو، دوستو، میں اگلی ویڈیو نال تاری خدمت چ حاضر ہاں۔ تسی دیکھ رہے ہو ایک، دیکھو جڑی چیز اسی طرح استعمال ہوندی ہے جڑی بوٹیاں دے، انہوں جڑی بوٹیاں دا نام ہی دتا جاندا ہے، کیونکہ جڑی بوٹی دے نام دے وچ بہت زیادہ چیزاں شامل آندیاں نے، کہ جڑیاں بے شک اسی بطور سبزی کھانے ہاں وہ بھی جڑی بوٹیاں شامل آندیاں نے، کئی بطور جس طریقے نال بھی استعمال کرنے ہیں، لیکن اسی جدو جڑی بوٹی دے وچ انہوں شامل لیائی دا تو وہ پھر ان دا نام جڑی بوٹی دے نال ہی پکاریا جاندا ہے۔ اور تسی دیکھ رہے ہو ایک بحری جانور ہے گا، یعنی کہ پانی دا جانور ہے، یہ ان دی ریڑھ دی ہڈی ہے، اس دی نا ریڑھ دی ہڈی ہے، یعنی کہ وہ جانور جدو ہلاک ہو جاندا ہے تو اس دی ہڈی جڑی نا وہ یہ شکل جڑی نا اختیار کر لیندی ہے، اور ان دا وزن بالکل ہلکا ہے، اور یہ پانی دی تیرتی ہوئی جڑی نا وہ ایک کنارے تے آ جاندی ہے، تو اور یہ جڑی بوٹیاں دے وچ شامل ہے، ان دے بہت زیادہ استعمال ہوندا ہے، اور اس دا نام ہے سمندر جگ، سمندر جاگ بھی کیا جاندا ہے اس نوں، اور عربی چنو زبد البحر کیا جاندہ ہے، اور ایک ہور زبان دے وچ انو کف دریا بھی کیا جاندہ ہے، اور ایک ہور زبان دے اندر انو سمندر پھین بھی کیا جاندہ ہے۔ میں کوشش کراں گا کہ جنیاں زباناں دا نام میرے انفارمیشن دے وچ ہے وے وہ میں لکھ کے جانا تمہیں اینڈ دے ویڈیو دے بھی دکھا دیاں گا۔ اور یہ ریڑھ دی ہڈی جی جانور دی تسی دیکھ رہے ہو، اجا چھلکا یہ پیس کے بالکل جدو وہ جانور جا مر جا ہے انہیں گوشت جڑا ہوں وہ سڑ جاتا ہے، یعنی کہ گل کے علیحدہ ہو جاتا ہے، تو یہ ریڑھ دی ہڈی جی ہے نا وہ یہ شکل اختیار کر لیں جی تسی دیکھ رہے ہو، ان کا وزن بالکل ہلکا ہے، اور رنگ ان کا تم دیکھ رہے ہو سفید ہے، اور ذائقہ ان کا بالکل پھکا ہوتا ہے، اور مزاج اس کا گرم ہے، اور دوستو یہ سب تو زیادہ جڑا اس کا استعمال ہے وہ چہرے دی صفائی واسطے آ، چہرے دے رنگ نوں گورا کرن واسطے، چہرے دے داغ دبے جڑے نے وہ ٹھیک کرن واسطے اس دا استعمال ہے، اور اس دا بہت زیادہ استعمال ہے۔ اس تو علاوہ جڑا نا اس دا استعمال وہ کئی جگہ تے لکھیا ہے کہ اس دا بصارت واسطے بھی اس دا استعمال کیتا جاندا ہے، اور ایک ہور بڑی مزے دی گل ہے کہ یہ دنداں دے منجن دے وچ بڑا بہترین استعمال ہوندا ہے، اس دے بارے چ لکھیا ہے ایک جگہ تے کہ اس دا منجن دے وچ شامل کیتا جاوے تے دنداں دا بہترین محافظ ہے، کہ دنداں نوں کیڑا لگیا ہوئے اس دے واسطے بھی بہت بہتر ہے، تے جس طرح تانوں میں دس رہا سی کہ اکھاں واسطے اکھاں دے وچ جالا آندا ہے اس دے واسطے انہوں سرمے دے وچ شامل کیتا جاندہ ہے، سرما جدو پسائی کیتا جاندہ ہے اس دے اندر شامل کیتا جاندہ ہے، تو اس سرما جدو
इस्तेमाल होंदा है अखां विच पाया जांदा है, उस दे नाल अखां दा जाला अखां दी सफाई बेहतर होंदी है। और इसका ज़्यादातर इस्तेमाल जरा ना वो सिर्फ खुरदरी है, यानी कि बैरूनी तौर पर ये इनू इस्तेमाल जरा ना खाण दे विच वो इन्ना नहीं लिया जाता, यानी कि दंदा वास्ते, अखां वास्ते, चेहरे वास्ते बड़ी लाजवाब, बहुत ही अच्छी, बड़ी आला चीज़ है। देखो अल्लाह ताला ने दुनिया ते अगर कोई एक जानवर मर भी जाता है ना तो उस दियाँ कुछ आज़ाद जड़े ने वो बहुत कीमती साबित हो के और वो फिर भी फायदा देंदे ने, फिर भी कई बीमारियों का इलाज है। और बहुत ज़्यादा जानवरों दियाँ ये चीज़ा इस तरह इस्तेमाल होंदिया ने। दोस्तों उम्मीद है कि इंशाल्लाह तुहानू वीडियो अच्छी लगेगी, इनू लाइक करियो, इनू शेयर करियो, सबसक्राइब करना ना भुल्यो। अगली वीडियो में फिर मिलने, इजाजत, अल्लाह हाफिज़, अस्सलामु अलैकुम रहमतुल्लाह। दर्दा दर्दा ने पाए घेरे।